پھر شیخ کامل کی گفتگو آپ احباب نے سماعت فرمائی اور آپ زیارت بھی کر رہے ہو۔ گرامی قدر حضرات، میرے اور تہاڈے واسطے خوش بختی ہے، ہمیشہ پیاسا ہی کنویں کو لے جاندہ ہے، پر ایتھے سمندر آپ چل کے پیاسیاں کو لاگے ہیں۔ روحانیت سمندر نے آپ چل کے پیاسیاں نو دیدار کراون واسطے تشریف لے کے آئے نے۔ ساڑی واسطے خوش بختی ہے، اللہ کریم اس در نو اس آستانے نو ہمیشہ سلامت رکھے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اس آیت مبارکہ دی زینت دے در مفسرین نے ایک واقعہ لکھا۔ نبی کریم علیہ السلام نے ایک صحابی حضرت ابو سعید بن معلی رضی اللہ تعالی عنہ نماز پہ پڑھ دے سن۔ امام بخاری رحمت اللہ علیہ نے یہ واقعہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ دے متعلق لکھا کہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نماز پڑھ رہے، یا ہو سکتا ابو سعید بن معلی نال بھی یہی واقعہ گزریا۔ نبی پاک نے گزر دیا، انہوں نے نماز پڑھ دے دیکھیا، پھر بھی نام لے کے پکار کے فرمایا ابو سعید بن معلی، میری گل سنو، دیکھ بھی لیا کہ نماز پہ پڑھ دینے، مگر پھر بھی نام لے کے پکارے ابی بن کعب، ذرا میری گل سنو۔ ابو سعید بن معلی والی روایت چاہتا ہے کہ وہ نماز پڑھ دینے، مگر حضرت ابی بن کعب والی روایت امام بخاری فرماتے ہیں جو حضور نے انہوں نے نام لے کے پکارے نا، انہوں نے نماز پڑھ دیں ایک والی انج کر کے نہ مڑ کے نبی پاک والے ویکھیا، واہ سبحان اللہ، مگر نماز پڑھ دے رہے۔ نماز مکمل کر کے انہاں دونوں صحابیت سے متعلق آندہ کہ نماز مکمل کر کے نبی پاک دی بارگاہ چ حاضر ہوئے تے عرض کی یا رسول اللہ، میں تہاڈی آواز سنی تساں بلایا تے یا رسول اللہ میں حاضر ہاں، حکم ہوے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا میں اودوں پکاریا سی، ہن کیوں آئے؟ عرض کی یا رسول اللہ میں نماز پہ پڑھتا تھا۔ سید عالم نے فرمایا تو میری بارگاہ چ اس واسطے لیٹ آئے ہیں کہ تو نماز پہ پڑھتا ہے۔ عرض کی جی یا رسول اللہ، حضور نے فرمایا تو قرآن دی او آیت نہیں پڑھی؟ یا رسول اللہ کیڑی؟ اس پہلے نبی کریم نے اس آیت مبارکہ دی تلاوت فرمائی۔ وہ تسی آنکھو سبحان اللہ تے میں بھی تلاوت کرا بھائی۔ میں تاندلے والے کافی دنوں دے بعد آیا کہ بابا جی حضور نے میں نے حکم فرمایا کہ چلیے، میں کہا جی میں تے حکم دا پابند پاویں ڈیوٹی ہوتے لا لو پاویں تے لے لو، میں تے سائیں ڈیوٹی کرنی ہے نا، جتنے بھی کرواؤ گے میں حاضر خدمت۔ تو میں نو بابا جی حضور نے فرمایا کہ تاندلیاں والا جانا ہے، ہن تاندلیاں والے دا بھئی حق بھی ہے تے فرض بھی ہے تے تواڈے تے واجب ہو گیا یقیناً کہ ایڈے سونے بابے آن تے سچی دسو سبحان اللہ کہن نو دل نہیں کردا؟ نہیں ادھر اشارہ کر گیا کھنا سبحان اللہ۔ جنہ جنہ ہاتھ نہیں نہ چکے گنڈے چھڑو نہ تے نال دے دا بھی تے اپنا بھی ہاتھ چکے نہ اچھا سبحان اللہ فرماؤ، مدینے آواز جاوے۔ سٹیج والے میں جدوں دا سٹیج تے بیٹھا ایڈے تسی کرما والے بولے تسی کوئی نہیں، ادھر سٹیج والے بول کے دسو نا کہ میں حضور دا ذکر سننا بھائی۔ میں تو انو مرشد ادب تے مرشد احترام تے مرشد نگاہ دا فیض تو انو قرآن تے حدیث چو سناوا لگا۔ آج دا میرا موضوع ہے در مرشد دا خانہ کعبہ، آج میرا موضوع ہے در مرشد دا خانہ کعبہ، اے میرا موضوع ہے تے اس موضوع میں تو انو قرآن تے حدیث تو ثابت کر کے دے من لگا۔ بے مرشد چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ۔ میں دعا کرنا سائی آمین فرمان ویکھو قبول ہی قبول ہے۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرما اس سال اپنی امین الحج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اگلے ربیع الاول شریف چ پورا ٹبر عمرہ کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ میرے بابا جی سائیاں دے نال عمرہ کرن جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جی، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ۔ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا، آخی راتی نبی پاک دا ملا سی ایڈے سونے پی رہا ہے سن میں سبحان اللہ ہی کہندا رہا۔ قول اعتباری نے فرمایا اللہ فرما دے یا ایھا الذین آمنوا استجیبوا للہ استجیبوا للہ وللرسول اذا دعاکم لما یحییکم واعلموا ان اللہ یحول بین المرء وقلبہ وان
لو جدو اللہ دے دا رسول بلاوے فرمایا استجیبوا للہ استجیبوا للہ وللرسول اللہ نے فرمایا جدو اللہ دے نبی بلاوے دوڑ کے آ جاؤ فرمایا نماز پڑھ دیو آ جاؤ کھڑے ہو پھر بھی آ جاؤ بیٹھے ہو پھر بھی آ جاؤ فرمایا لیٹے ہو پھر بھی آ جاؤ جیڑی حالت بھی ہوئے جدو اللہ دے نبی بلائے آ جاؤ عرض کی دی اللہ میں نماز پیا پڑھدا سا اللہ نے فرمایا نماز پڑھدا ہوئے میرے یار دی آواز ابھی آ جا نوجوانوں فقہا فرما دین کسے نو نماز پڑھ دیا نبی پاک بلا لین او دیتے فرض نماز چھڑ کے آ جائے جتھے نبی پاک بیچن اتھے چلا جائے واپس آ کے نماز نبی شروع نہ کرے اتھو ہی کرے جی تو چھوڑ کے گیا سی عرض کی دیالہ نماز پیا پڑھدا سا شریعت قائدہ ہوئے کعبے والو سینہ پھر جا نماز ٹوٹ جاندی ہے اللہ فرماتا ہے میرا یار بلاندہ ہے آ جاؤ جے نماز میری ہے یار بھی میرا جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ استجیبوا للہ وللرسول میرے حضور شیخ کامل تشریف فرمانے ان پڑھے لکھے نوجوان میرے دائیں بھائی سارے بیٹھے ہو بلایا تے نبی نے سی تے اللہ نے کی فرمایا استجیبوا للہ وللرسول اذا دعاکم اللہ فرمایا جدو اللہ تے نبی بلائے تے آ جاؤ اچھا بلایا تے نبی نے اللہ نے اپنا ذکر نال کیوں کر لیا پتہ چلیا نبی دا بلانا ہے اللہ دا بلانا ہے اللہ دا بلانا ہے نبی دا بلانا ہے فرمایا میرے یار نے بلا لیا سمجھتے نو خدا نے بلا لیا ہے اذا دعاکم لما یحییکم گرامی قدر حضرات ان حضور نے بلایا لوگ کہتے نماز سے نبی دا خیال اب نماز نہیں ہوتی تو کہنا نماز نہیں ہوتی انہاں نمازاں چھڑ کے دسیا ہوندی نہیں او ہوندی نہیں جیدے چی یار دا خیال ہی نہ آوے او ہوندی نہیں ہن میرا دل کردہ اے جیڑی میں بحث کی تھی نا اے دا ترجمہ میں پیر باہو کو کروا کے دے تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا تھوڑا ہو رولا بولو تو انہوں نظر نہ لگ جائے ہاتھ نہ چکے مات کے درے کو شہید نہ ہو جائے لنگر یقینا تسی گھروں بھی کھا کے آئے ہو تے ایتھو بھی تو انہوں امید ہونی ہے کھا لیا نا بر صاحب کہہ رہے ہیں کھا لیا تے سیانے کہندے نے جدہ کھائیے ادا گائیے جدی امی نے بچپن تو آ سکھایا نا پتر تو تے پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی وہاں دے پتر بولے سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولو سبحان اللہ عارفان دے سلطان عمدت الکاملین قطب المکملین برحان الواصلین قطبت السالکین برحان الواصلین حضرت سخی فنا فی اللہ بکافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نا ایدہ بڑے مٹھا جا ترجمہ فرمایا کہ آپ ارشاد فرما دینے مرشد مکہ
سوایا او جم جم جیوے میرا مرشد باہو دین لگا تے مزے دی لطف دی گل بابا جی پتہ کی فرما تسی تے کہندے نے جم جم جیوے مرشد باہو تے آ فرماندے نے جدوں بھی اسی سب تسی پڑھ دیو نا تے میں کہنا میرے سائیاں دا ذکر بھی جوندا ہی رہے میرے سائیاں دے نوکر بھی جوندے رہن ہن ایک واری پھر پڑھا جا کو سبحان اللہ بھائی بے مرشدہ تے نہیں نا مرشد والا چھے بولے گا نا سبحان اللہ آج نے کہتے مرشدہ بدا ہی نہ چکھے ہوئے جنہوں پتہ بے مرشدہ نو کی پتہ ہوئے مرشد والے دا لطف کی ہوندہ ہے لہذا مرشدہ والا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا سواری میں طواف کیتا اجے دل ملنے تے آیا جم جم جیوے میرا مرشد باہو اے جگ جگ جیوے میرا مرشد باہو ہاتھ اٹھا کے سارے کہو دم دم جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر جم جم جیوے او میرا مرشد باہو جیڑا لونو وچ سمایا بولو سارے سبحان اللہ جم جم جیوے مرشد باہو لونو ویچ سمایا ہو تر میرا جو موضوع ہے در مرشد دا اللہ نے فرما تو کعبہ چھاڑنا جدر میرا یار ہے ادھر آجا تسی بولے ہی نہیں سبحان اللہ میرے سائیں لجبال تاجدار صداقت دا ذکر خیر فرمایا بھئی ہجرت دی رات صدیق اکبر نبی پاک نال مکہ چھڑ کے کعبہ چھڑ کے تے مدینے کیوں گئے کعبے ایک نماز پڑھئے لکھ دا ثوابے اتھے رب دا گھر سی کعبہ سی حج ہوندے اتھے منا مزدلفہ عرفات اتھے سارے آب زمزم مقام ابراہیم ساریاں چیزاں نو چھڑیا تو یارنا مدینے وال کیوں ٹر پہ ایک لکھ دا ثواب سی مسجد حرام یعنی بیت اللہ چ نماز پڑھندا تے مسجد نبی چ 50,000 دا ثواب سی اسی ایڈے دنیا دار سے آنے آنا سانو 50,000 لب جائے نا اسی ڈبل شانو دے کے تے لکھ کروا لینے ہاں ہے نا اسی 50,000 نو لکھ کرنے والے کھاتے چ پہ جانے ہیں وہ لکھ چھڑ کے 50,000 وال ٹور پہ آکھیا صدیق لوگ لکھ وال جاندے نے تسی 50,000 وال لکھ چھڑ کے جا رہے ہو آکھیا لکھ کی کرنا جو یار دا موکھی نظری نہ آیا سانو 50,000 ہی قبول ہے یار دا مکھ تے ویکھیا کرا گے نا وہ کعبہ چھڑ کے نبی وال گئے پتہ چلیا اے صدیق نو عشق دی رمز دی سمجھ آ گئی انہیں غارے چ جا کے نا یار نو رکھیا گودی وچ
آسان جملہ عرض کرا انج کہہ لواں اج میں ریل وچ رکھ کے لوکی قرآن نہیں پڑھ دے ہجرت دی رات غار وچ صدیق نے نا اس طرح کر کے گودی دی بنا لی ریل تے وچ رکھ لیا قرآن والا تے اے اس طرح کر کے نا اور رنگ دیواں تسی نہیں بولے میں اپنا ہی رنگ پیار کر لینا اکھ رکھ کے نبی دے موقع نالے ویکھی جا رہے کہندے اج رج رج ویکھو اکھیوں نی اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا یا انج کہندے ہونے کے چک نیم دا پردہ مکھڑے تو چک نیم دا پردہ مکھڑے تو دل دید بھی آنا رجدہ کیوں نہ چاہو بے تینو ویکھن دا کیوں نہ چاہو بے تینو ویکھن دا اے ثواب تائک بری حج دا کیوں نہ چاہو بے تینو ویکھن دا اس ثواب تا اکبری حج دا ہے او میری ملت دے نوجوانوں ایک دن نا میں تو در مرشد دا خانہ کعبہ سناؤں ایک دن نبی پاک ایک قبیلہ دی صلح کرا بن گئے لیٹ ہو گئے امام مسجد لیٹ ہو جائے نا تے پھر نمازی جڑے مڑ مڑ ویکھدے نے کہ امام صاحب آون تے نماز پڑھاون میرے آقا لیٹ ہو گئے نا اسی ویکھنے امام صاحب کدوں آون تے نماز پڑھاون پر نبی پاک دے صحابہ مڑ مڑ پتہ کیوں ویکھدے سن کدوں ماہی آوے کدوں دید کری تسی نہیں بولے سبحان اللہ میں تو آنا ہونا دی دید دے کیڑے رنگ دے ماں میرے حضور سیدنا و مولانا و اولانا حضور مجدد پاک دے خلیفہ مجاد حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ حضرات القدس سے فرما دے نے حضرت ابو ہریرہ نبی پاک دے انج سامنے بیٹھ کے نا میرے وال ویکھو میں بلا تشبیہ کرے ایسا ٹک ٹکی لا کے نا حضور وال ویکھدے رہندے سر ایک دن حضور نے بلا کے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے آیا کر روز نہ آیا کر حکم دے پابند سے نا اٹھ کے ٹر پہ جتھے کیمرے لگے نا تقریباً اتھے ہی مسجد نبی دے وچ نا ستون سی جنوں اس تو نہانانا کیا جاندہ ہے او دے تک پہنچے نا او دے اوپر تو ہو کے مڑ واپس آگئے تے واپس آکے کہ میرے کولو نہیں رہا جانا میرے کولو نہیں جے رہا جانا اوہی تاندلیاں والے جڑے اتھو لے کے آوتھے تک یار دی جدائی برداشت نہیں سن کر سکتے پتہ نہیں جدو حضور نے پردہ کیتا ہوئے گا انہاں دا کی حال ہویا ہوئے گا میں ایک دن حضور گل پڑھی یقین کرو میں کئی دن تک کلیاں بیٹھ کے روندہ رہا میں پڑھیا کہ صحابہ کئی ایسے بھی سن جڑے رات میں جدو لیٹ دے سن نا قسم اٹھا کے لیٹ دے سن کہ میں جدو صبح اٹھنے نا تے میں خودو کھولی جدو سامنے حضور دا چہرہ ہویا تو صبح جدو انہوں نے جاگ آنی تے اکھ نہیں سر کھول دے اپنی اکھیاں دے سامنے اس طرح کر کے ہاتھ رکھ کے نا تے نبی پاک دے حجرے دے سامنے آ کے بیٹھے رہندے سن جدو حضور نے حجرے جو نکلنا وہ سائیاں تے انے نعرے لگ دینے تے جدو کملی والے آؤں دے ہون گے وہ 15 صدیاں بعد میرے نبی دے پتر آؤں تے حال ہو جانا جدو کملی والے حجرے چو نکل دے ہون گے یقین کرو صحابہ اس طرح کر کے اکھیاں دے سامنے ہاتھ رکھ کے بیٹھے رہندے سن جدو حضور نے آنا تے نعرے لگے ہون گے نا کملی والے فجاء محمد سراجم منیرا صلو علیہ کثیرا کثیرا جدو حضور نکلے نا تے انہوں نے اس طرح کر کے جلدی ہاتھ اٹھا کے نا تے پہلا چہرہ حضور دا
انہاں دے ویکھن دیاں کیا بات او مڑ مڑ ویکھدے حضور نہیں آئے نماز دا ویلا کہ ظہر دی نماز دا وقت ہے جدوں ویکھیا کہ وقت جا رہا عصر دی نماز دا وقت قریب آ گیا نماز کدھر قضا نہ ہو جائے حضرت صدیق اکبر نے عرض کی حضور نماز پڑھاؤ ہن صدیق اکبر مصلی تے کھلو گے ایک رکعت پڑھی دوسری پڑھی تیسری واسطے اٹھے نہ تے نبی پاک آ گئے اجے میں شروع ہویا اے پینڈا بڑا لمبا میں تو اج سکھا کے جانا در مرشد دا بھائی سارے بولو در مرشد دا خانہ کعبہ تیسری رکعت واسطے اٹھے تے نبی پاک آگے اس طرح کر کے نہ نبی پاک نے پچھلی سب سے کھلو کے نہ صدیق امام ہے تے میرے نبی پیچھے بولے نہیں سبحان اللہ صدیقیاں گالا نہ کرا گزارا نہیں ہونا اے امام صاحب تو آڈی مسجد چلے جاننا تے اے پتہ کہ ڈیوٹی لگا کے جان گے بھائی میں نہ ہویا تے میرے بعد او کاری صاحب نماز پڑھان گے تے لوگوں نے پتہ ہوندہ انہاں دے بعد انہوں ہی پڑھانی ہے اچھا انہیں صحابہ بیٹھے سن صحابہ نے صدیق اکبر نے کیوں آکھیا حضور نہیں آئے تسی پڑھاؤ پتہ لگیا نبی نے دسیا سی جدو میں نہ ہوا تے میرے بعد مصلی دوبارہ سے صدیق نبی پہلے دسیا سی نا بھائی میرے بعد میرا وارث صدیق ہی ہوئے گا ہن تیسری رکعت واسطے اٹھے تے سرکار آگے تے پیچھے کو لوگے اچھا میں نے سچی دسو او جنوں کملی والے آقا علیہ السلام پسینے دا قطرہ دیون ایک قطرہ علماء فرماتے نے 1000 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آئی سی 1000 سال تک اس دلہن دی نسل چو بچیاں دی وچوں نبی پاک دی خوشبو آن دی جنہوں پسینے دا قطرہ نبی پاک نے توفے چو بھیجے تے جدے نال کملی والے کھلو جان او صحابی نے جدو سانس تے سانس تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا اے میرے بل ویکھو تو موضوع سمجھانا ہے او صحابی نے نماز پڑھ دیا نماز پڑھ دیا اس طرح کر کے نہ ویکھیا حضور آگے نا انہیں نال دن کونی مار کے دسیا حضور آگے نا انہیں نال دن نماز کھلبلی مچ گئی اگلی صف تک خبر ہوگی پیچھے حضور آگے نے اس طرح کر کے نا صحابہ رستہ بنایا نبی پاک ٹرتے پہلی صحابہ نماز بھی پڑھی جا رہے تھے حضور نو بھی بیکھی جا رہے در مرشد دا خانہ کعبہ ہن صدیق مسلے تے اگے چہرہ کر کے نماز پڑھا رہے صحابہ نو خیال ہے ہن کسے طریقے صدیق نو دسیے کہ پیچھے حضور آگے انہوں نے سمجھنا ہی نہ کی کریے اب اینے بل بے کیا انہاں کی کرنا شروع کیتا ایک بندہ کرے نہیں آواز ہے جدو سارے کر دے ہون کے کنی آواز صدیق اکبر نے محسوس کیتا پیچھے کوئی غیر معمولی کام ہویا ہے پیچھے کوئی کام ہو گیا جڑا اتنی آواز آ رہی ہے نوجوانوں صدیق اکبر نے نماز پڑھ دیا مڑ کے ایک باری ویکھیا ہن پیچھے کملی والے کھڑے نے میں تینوں عشق دی وادی چ لے جاواں ہن سامنے بیت اللہ پیچھے رسول اللہ سامنے بیت اللہ پیچھے رسول اللہ نے اگے کملی وال اگے کعبہ پیچھے کملی والے نے ایتھے بابا بلے شاہ نے قلم ہی توڑ کے رکھ دیتا تے آ فرما دے نے نماز پڑھا کہ میں تیول ویکھاں مینوں کعبہ بھول گئی یاد رہنا سوم سلاتا ہی کوئی یار دا فکر پیائی آمین بھائی نوجوانوں صدیق اکبر نے دیکھا کملی والے آ گئے مصلی چھڑ کے پچھلی صف جی آ رہے میرے نبی نے فرمایا ابو بکر نماز پڑھائی جاؤ صدیق مڑ پیچھے آ رہے فرمایا میں کہنا پڑھائی جا صدیق مصلی چھڑ کے پچھلی صف جی آ گئے نبی پاک مصلی دیکھ لو کہ نماز مکمل کرائی فرمایا ابو بکر میں کسی پڑھائی جا ان اپنا ایمان دادا کریا جائے صدیق
نے ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والیا ابو قحافہ تے پتر دیے نہیں جرت نہیں تیرے سامنے کھلو کے نماز پڑھی جاواں تینوں پیچھا کی میں کرا عرض کی تھی کملی والیا کہ تینوں چھڑ کے نماز پڑھی جاندہ میری نماز بھی ٹوٹ جانی سی میرا رب نال رشتہ ہی ٹوٹ جانا اللہ ہے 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 اللہ है Allah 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 है آواز بالکل نہیں جانی چاہیے بھائی ہاتھ چکو میں پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرے جو بیٹھا اجے میں شروع ہویا انہوں دا رنگ اڑ گیا کہ لگتا سی سا فجر پڑھا کے جانا نہیں میں جلدی جان چھڑن لگا بس بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا بڑا ہی مٹھا جا رنگ پیش کیتا ہن ادھر ویکھی جاؤ تے میری گل سنی جاؤ تے یقین کرو تو انہوں اتنی سوکھی سمجھ آنی ہے نا اجے بھی نہیں بولن نو دل کر رہا سبحان اللہ میں نے سچی دسو پیر تے ایک پاسے رہ گئی کتے ایڈا سونا انسان بھی ویکھیا جے اللہ ہے چل میرے بابا جی سرکار دے عارف کری رحمت اللہ علیہ فرما دینا در مرشد دا بھائی در مرشد دا اے خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا چل دوارا ملیے اے تقوی رکھے محبوبہ والا چل دوارا ملیے در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے محبوبہ والا اے تقوی رکھے میں جو عرض کر رہا نا بابا جو دی تشریح جو فرمانا ہے تقوی رکھ کے آئے ہو تو بیٹھے ہو نا بھائی ان جنہوں لگتا میں اس در تے نہیں میں اس در تے بیٹھا تے میں آیا نبی پاک دے دیدار دی خیرات منگن ایک باری ہاتھ کھڑا کر کے میرے نام مل کے سارے مل کے پڑھئے تقوی رکھے محبوبہ والا بھائی تقوی رکھے محبوبہ والا او تقوی رکھے محبوبہ والا اج تقوی رکھے محبوبہ والا ہن تقوی رکھے محبوبہ والا اٹھ کے نہیں جائی دا تقوی رکھے محبوبہ والا اے تقوی رکھے محبوبہ والا اے تقوی رکھے محبوبہ والا چل دوارا
آندلے والے پیر سید راشد شاہ صاحب گیلانی دے حکم تے انہاں دے بلاواں تے آن والے جے صبح کو پوچھے نا چورے والے بابے آئے سان تے اوتھوں کی لے کے آئیو تے اے دسے جو تو اللہ آکھیا جے اسی آ لے کے آئے ہیں آ لے کے آئے ہیں اے جڑا سامان دا بوکا پہ چل دینا ہوتا کیوں دسے اسی بابے نے بھائی ہر سان اللہ ہو کرنا ٹھیک ہے آ لے کے آیا اللہ دے ولیہ دے دروازے تو آ ملدا ہن آؤ میں تانوں دساں در مرشد دا میں تانوں سٹیپ وائز لے آ رہا نا بھائی دیکھو در مرشد دا یہ بڑا معروف واقعہ ہے مگر میں اپنے اندازے چرچ کر لگا یاد ہے جدو کملی والے فتح مکہ دا دیتے فرما بلال ذرا کعبے دی چھت تے چڑھ کے اذان پہ پڑھ تے بلال رو کے تے عرض کی تھی کملی والیا مکے دے چودری کھڑے گورے کھڑے عربی کھڑے میں کالا بھی غلام بھی تے کملی والیا میں توڑا غریب جائے غلام تے کالا بھی ہاں تے سونا میں امیر بھی کوئی نہیں ہے بھی حبشی وہ سارے عربی میرے آقا نے فرمایا تو کعبے دی چھت تے چڑھ جا میں آن والی امت دے ماڑے نو دسنا جڑے ماڑے ہوندے نا محمد سہارا دے کے اونچا ہی کر دے دا جے اللہ بڑا دیوانہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میرے جان ان توجہ ہے سارے نہیں کوئی اے بابے اجر تسی آئے تھے تھوڑی حال چال دیکھی تُسا کھڑے ہو گئے کئیاں نے فرمایا بیجو کئیاں اٹھ پہ ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے میں تو انہوں اچھے دی گل نبی پاک جمعہ پڑھا رہے کچھ صحابہ کھڑے سانے حضور نے فرمایا بیجو بس انہا ہی فرمایا بیجو اور منو یاد ہے حضور میرے یوسف المشایخ میرے آقا و مولا میرے حضور شیخ کامل نا منو بڑا یاد ہے میں بہت چھوٹا سارا تھا چورا شریف عرس مبارک جدو حضور بار ڈیرے تے ہوندہ سی نا عرس مبارک تے منو بڑا یاد ہے ٹوٹیاں تے وضو لوگ پہ کر دے سان تے اتھڑے چکڑ بھی ہوئے تے کئی چکڑ جو کھڑے سان اچانک بابا جنہوں نے جلال آیا تے آپ فرما دے میں حکم دینا جڑا جتھے ہے بیجے او میں ویکھا جڑے چکڑ کھڑو دے سان اوتھے چوکڑیاں مار کے بیجے میں نے بچپن دا واقعہ یاد ہے کہ بابا جی نے بس ہی کو باری فرمایا میں حکم دینا جڑا جتھے ہے اتھے بیٹھ جائے ایک دن نبی پاک بھی انجی فرمایا جڑا جتھے ہے اتھے الحمدللہ اچھا واہ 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 بیٹھ جائے واہ سبحان میں تے اپنے بابا جی دا سارے ایسا وہ منظر بھی ویکھیا 12 ربیع الاول شریف خیابان چورا شریف سردی سی تے بارش یکدم بڑی تیز ہو گئی تو تھوڑی تھوڑی جگہ تو نا پانی چون لگ پیا تے کچھ نا پیر بھائی کوئی دوسرا نہیں بھی ہوندے پیر بھائی دیکھن واسطے پہلی مرتبہ اٹھ کے کھڑے ہو گئے تے بابا جی میں بڑا جلال آیا نا تے لوگ کھڑے ہو گئے تے بابا جی دی طبیعت دے خلاف ہی ہے نا بات تے آپ اٹھ کے نا تے بندے نو نہیں آکھیا بیجو آپ آسمان وال ویکھ کے فرماندے نے او بدلا اج تو نہیں وسنا ہوئے اج اساں وسنا ہے اج تو نہیں وجن وسنا اج اساں وسنا ہے رب کعبہ دی قسم ممبر رسول تے بیٹھا میں ساری رات چورا شریف او خیابان چورا شریف گزار کے نا صبح سی دعا تو بعد جب نکلے کوئی بارش نہیں ہوئی ساری رات نہیں ہوئی تے قریب سی جی تے حضور میری عادت سی وضو کرنا اوتھے رکنا میں اوتھے رکیا تو اوتھے بارش بڑی تیز بالکل خیابان چورا شریف دے قریب ہے تے میں او پٹرول جڑا ڈال رہا بچہ نے میں پوچھا بارش کدوں شروع ہوئی کہندا ساری رات ہی ہوندی رہی ہے جی اللہ اللہ یعنی اوتھے نہیں ہوئی جتھے بابا جی نے فرمایا بھائی بدلا اج تو نہیں وسنا اج اساں وسنا ہے جڑے من جان سائیاں دی نبی پاک نے فرمایا بیٹھ جاؤ جڑا جتھے ایسی اوتھے بیٹھ گیا حدیث پاک کے چاہندا حضرت عبداللہ بن مسعود گلی چ پے ہوندے سن انہاں نوں اوتھے حضور دی آواز گئی او گلی چ بیٹھ گئے
کسی نبی کریم نے آ کے دسیا یا رسول اللہ حضرت عبداللہ بن مسعود گلی چ بیٹھے، نبی پاک نے فرمایا بلا کے لے آؤ، وہ بلا کے لے آئے تے او تھے سامنے، حضور نے فرمایا تو گلی چ کیوں بیٹھا سائیں؟ عرض کی یا رسول اللہ مینوں تہاڈی آواز گئی بہ جو، میں سمجھا حضور نے مینوں فرمایا میں اوتھے ہی بہ گیا، نبی پاک نے فرمایا تو پہلی صافے چا کے بہ، عرض کی سونیا کیوں؟ فرمایا لوگاں نوں دسنا چاہنا جڑے محمد دے آنکھے لگ جان او پیچھے نہیں رہندے، سارے تو اگے ہو کے لگے سبحان اللہ، جڑے سائیاں دے آنکھے لگ جان او پھر اگے ہو کے لگے پھردے نے، او پیچھے نہیں رہندے۔ تو میری ملت دے نوجوانوں، بلال حبشی نوں میرے آقا نے فرمایا چڑھ نہ ذرا کعبے دی چھت تے اذان پڑھ، یہ بڑی لمبی گل ہے مگر میں ہن مختصر کر کے، بلال کعبے دی چھت تے آئے نا تے کنا چنگلیاں تے بلال اذان پڑھی، پڑھا سبحان اللہ، ایک کریمہ دا لحاظ ہے تو انہاں دی مہربانی شفقت ہے، ورنہ تانوں پتہ سائیاں مینوں جاج دسی ہے بلاون دے، اونچا بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اونچا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ہونے لگ پتہ جانا، ابو نو تے ڈر نال کوئی جی کہہ ہی لیندا تے امی نو تے کوئی بھی نہیں کہندا ہے نا، ایک ہی بندہ جنوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی ہے، کئی ویلی جیاں نو جی کہی جاندے، پر میں یہ نہیں کہندا بالا دی ماں نو جی نہ آکھو پر اپنی امی نو جی آکھیا کرو، یا اللہ جڑا اونچا بولے اپنی امی تے ابو نو جی کہہ کے بلاوے کرے، ہاتھ چوک کے جڑا اس تو اونچا بولے او تے اودی نسل 5 وقت دی با جماعت نمازی ہو جاوے، یا اللہ جڑا اس تو اونچا بولے اج اپنے تے اپنے ماپیاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے۔ بلال حبشی نے کرنا چنگلیاں لیاں تے آپ نے فرمایا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، سبحان اللہ، سبحان اللہ، وہ دی آواز پہاڑاں نے ٹکرا کے جدو مڑ واپس آئی نہ تے لوگاں نوں تے وجہ دی ہو گئے۔ بلال حبشی اذان پڑھی جا رہے، اذان پڑھی جا رہے، لوگاں نوں خیال آیا بلال اذان تے کعبے وال چہرہ کر کے پڑھی دی ہے، کدھر چہرہ کر کے اذان پڑھی جا رہے ہیں، بلال کعبے دی چھت چڑھ کے اذان پڑھی جا رہے ہیں، لوگاں نے بلال ول ویکھیا، بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے، بلال اذان پڑھی جا رہی ہے، پڑھی جا رہی ہے، پڑھی جا رہی ہے، جدھر جدھر کملی والا ٹری جا رہی ہے، بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں۔ ہن بولو سبحان اللہ۔ بلال ویکھی جا رہے تھے اذان پڑھی جا رہا، لے چلنا بابا بلے شاہ دے دربار تے۔ ہن میں بس ایک دو گل ضروری کرنی جڑی میں موضوع جس کام واسطے شروع کیتا سی میں او گل کرنی، ہن میں بھی آکھاں بہ جاؤ، میں بھی آکھاں بہ جاؤ بھائی، سیکورٹی والے بیلی بھی طرح تھوڑا جا بہ جاؤ بھائی، مہربانی طرح مینوں نہ گل پوری کر لین دیو بھائی، لذت خراب ہو جانی میرے خطاب میں۔ خطابت انسان دے حواس جڑے نو اربع خمسہ سارے حاضر ہوں تے سارے بیٹھ جائیں، جہاں پہ ہیں سبھی بیٹھ جائیں، فوری بیٹھ جائیں، بیٹھ جائیں۔ بابا بلے شاہ نے درنگ جی پیش فرمایا، آپ فرما دینے پہلی پوڑی، پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے تیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا، اے لوکی حج، لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں، انج نہیں بھائی سارے اشارہ کر کے میرے نال مل کے آکو، لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا، اے لوکی حج
لو بھائی میں اپنے موضوع دا نچوڑ جو ملارد کروں. شاہ صاحب کہندے نے چند علی گل جڑی خیابہ نے چورا شریف 11-12 ربیع الاول دی رات چند علی چان والی. سبحان لو اللہ. جی چان والی آ گئی جی. بولے ہی نہیں سبحان اللہ. سننی ماں دا پتر بولے سبحان اللہ. جیدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے. جیدی ماں درود دیاں لوریاں تے پالے او بولے سبحان اللہ. سبحان اللہ. چان ویکھو تے چان دی گل سنو. وہ گل ویسے بڑی لمبی میں تو ایک اور زاویہ نہ تھوڑی جی سنا کے بس ادھر ایک سیکنڈ چلے میں بس. حضور دے صحابی سن اے میرے ول ویکھ اس طرح کر کے نا رات نو چھت تے لیٹے گرمیاں دی شام تے اس طرح تے ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چلے. سامنے 14ویں رات دا چن پہ چمکے تے کالے بدل کدے چن دے سامنے آون کدے ہٹ جاون کدے سامنے آون کدے ہٹ جاون. اچھا شام گرمیاں دی ہوے بندہ چھت تے لیٹے ہوے ٹھنڈی جی ہوا چلے تے کالے بدل چن دے سامنے آون تے ہٹنا منظر بڑا پیارا ہوندا ہے. آپ فرماتے نے میں منظر ویکھ رہا اچانک میری نگاہ اٹھی تے ویکھیا سرخ رنگ دا دھاری والا نا سرخ دھاری والا نبی پاک نے جبہ پہنیا. واہ سبحان اللہ. حضور سیڑھیاں چڑھ دے آ رہے. آپ فرماتے نے اچانک میری نظر انج کر کے حضور دے چہرہ انور تے پئی تے حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ حضور دے صحابی فرماتے نے میں ویکھیا کہ اوہی ہوا جڑی چلدی سی نا او جدے نا بدل کدے چند دے سامنے تے کدے ہٹ دے نے اسے ہوا نا نبی پاک دیاں ولل زلفاں کدے چہرے دے سامنے کدے ہٹ دیاں نے کدے سامنے تے کدے. سبحان اللہ. ادھر بھی چن ادھر بھی چن ادھر بدل کالے ادھر زلفاں کالیاں. واہ آپ فرماتے نے کدے بدل چند دے سامنے کدے ہٹ دے کدے سامنے کدے ہٹ دے ادھر زلفاں کدے سامنے کدے ہٹ دیاں کدے. لو بھائی تقریر دا نچوڑ جو ملارد کرا رب کعبہ دی قسم ہے جدو دے مکھ دے سامنے واللیل زلفاں آؤندیاں سن نا تے دیکھن والے نو انج لگدا سی جویں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے. جو رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے. ان حضور ادھروں آ رہے تے ادھر چن تے ادھر چن تے حضرت جابر بن سمرہ فرماتے نے کدے میں چن ول ویکھاں تے کدے میں چن ول ویکھاں. اندر پہ سوچا او سونا ہے کہ آ سونا ہے او چن سونا ہے کہ آ چن سونا ہے. ان رنگ کی بڑھیا. چلیے پیرے باہو دے دربار ہوتے بھائی مرشد والا بولے سبحان اللہ. اب میرے چن وال ویکھی جاؤ تے میرا کلام سنو تے پھر انشاءاللہ اگلی گل کریے. شاہ جی حضرت جابر بن سمرہ فرماتے ہیں سرکار آ رہے تے ویکھ آکھدے چڑھ وے چنا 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 چڑھ وے چنا ویکر رشنائی. ہونے ویکھیا جے پھلاں وچ ایک پھل دیکھے آج تانوں سمجھ نہیں ہونی گلاب سونے نے کہ میرے سائیں سونے. ہن نالے ویکھی جا منظر تے نالے میرے نال رل کے پڑے آج چڑھ وے چنا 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 چڑھ وے چنا ویکر رشنائی. تارے ذکر کریں دے تیرا ہوں جتھے جمع اساڈا چڑھے دا اتھے قدر نہیں کچھ تیرا ہوں تیرے چن روزی چڑھے دے سنو سجنا باوج ہنیرا پوج دے پیچھے میں جنم گوایا باہو او یار ملے ایک پھیرا.
देखो तो दसो वाला मैं ठीक पढ़ रहा था ना भाई है ना चढ़ वे चन्ना वे कर रोशनाई गिरामी कदर हजरात तांदलिया वाला वालियो पहले अर्ज किया सी कि प्यासे को कुआं कदे नहीं आया पर इस समंदर प्यासियां को आ गए ने हुन अज जेड़े इस महफल दे अंदर बेमुर्शदे आए सोना वो बेमुर्शदे जाया जे ना सैयदजादे आले रसूल नस्ल रसूल खूने वतूल विलायत नगरी दे ताजदार रूहानियत दे बादशाह मेरे हुजूर शेख कामिल तशरीफ लेके आए ने अज इस महफल चो बेमुर्शद कोई ना जाए अज ए जेड़े कपड़ा तुहाडे कोल आउण लगा ना बस इस कपड़े नूं पकड़ लो ते उस तस्बीह दे दाने बन जाओ जेड़ी तस्बीह दे विच दाना पीर हजरत बाबा जी पीर जमात अली शाह भी है ते पीर जमात अली शाह सानी लासानी भी है उस तस्बीह दे अज दाने बन जाओ ते बैत हो जाओ मुरीद बन जाओ अज हुजूर शेख कामिल दे मेरे बाबा जी हुजूर दे ते सिलसिला आलिया नक्शबंदिया मुजद्दिदिया चौराहिया दी तस्बीह च दाखिल हो जाओ भाई दाने बन जाओ उसे तस्बीह जी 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 जड़ियाँ बेटियां बैतो नवाज दे तशरीफ ले आईयां वो जो बाबा जी पढ़ावणगे पढ़ लैन ते इंशाअल्लाह वो भी साड़ियां पीर बहना होणगियां तुसी सारे भाई ए कपड़ा आवेगा इस कपड़े नूं पकड़ लो जो बाबा जी पढ़ान उन्होंने दिल च पढ़